الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد اللهم صل على محمد وآل محمد وعجل فرج قائم آل محمد اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرزك طوعا وتمتعه فيها طويلا خدا بندہ اپنی عظمت و جلال دواستا میرے اللہ محمد و اہل بیت محمد علیہ السلام دی پاک عصمت و عظمت دواستا خدایا جو کچھ تلاوت کلام مجید پڑھی گئی ہے اس دا ثواب اس عزداری سید الشہداء دا ثواب نظر و نیاز خیرات لنگر دا اہتمام کیتے گئے اس جمعی اہتمام دا ثواب خدایا اس مجلس عزاد بانیان دے جملہ بزرگان مرحومین دے ارواح تک پہنچا میرے اللہ عظمت حسین دا واسطہ انہاں دے صغیرہ و کبیرہ گناہ معاف فرما میرے اللہ عظمت آل محمد دا واسطہ انہاں جنت الفردوس دے وچ بلند مقام عطا فرما بانیان مجلس عزادہ اہتمام فرمایا حاضرین مومنین و مومنات دا چل کے آیا جمیع علماء و واعظین دے خطابات میں بندہ گناہگار دی حاضری کریم اللہ اپنی بارگاہ عالیہ دے وچ قبول و منظور فرما خدایا سڑے وقت ہادی دوران سرکار حجت دا ظہور جلد فرما ان دعا دی قبولیت واسطے مل کے بآواز بلند صلوات پڑھو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسینیت یزیدیت محمد و آل محمد علیہ السلام دے دشمن تے لعنت آل محمد دی ذات تے مل کے بآواز بلند صلوات پڑھو ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی من کان نبیا وآدم بین الماء وطین الصلوات وعلى آلہ طیبین طاہرین المعصومین علی اخیہ ووزیرہ ومشیرہ وخلیفتہ علی بن ابی طالب امیر المومنین زینت
بنت المسجد والمنبر فاتح الوحد والبدر والهنين وبير علم أبي الحسن والحسين سید الاولیاء امام الہدى امیر المومنین اونچی صلوات والصلاة والسلام على السيدة الجليلة المخدومة مظلومة المحرومة الميراث أبي التي قالت سبات لي يا مصائب لو أنها سبات للأيام سرنا ليالي رو پیو جڑے گھروں پرسا دیوین آئیو نا دے واسطے بہت بڑا ثواب جڑے ٹور پھر کے میلہ ویکھن آئیو نا دے واسطے بہت بڑا عذاب میلے دی جگہ نہیں یہ دنیاوی تفریح دا مقام نہیں دماغی تفریح دا مقام نہیں زہرا دا گھر لٹیا ہوئے اللہ تواڑی عبادت قبول کرے بڑے درجان لے لوگو بڑی عظمت علی تھی آوی نبی دی ایڈی عظمت دی مالکائی بی بی جن دے دروازے تھے محمد جئی ہستی روک ونیا فرما میں نا بیٹی بطول اجازت ہے میں اندر آماں اللہ تیری عبادت قبول کرے بڑے درجان لے لوگو بڑی مقبول مجلس بیٹی بطول اجازت ہے میں اندر آماں رو پوے آ میری سین بابا کوئی پیوت دھیاں دے پردے ہوندے بابا تواڑے کولوں کائنات نو پردہ نہیں میں تیڑی سکی دھیاں فرمائے دے این اپنے امتیاں نو ودا ڈسیندہ اے بڑی عظمت علی بی بی دا دروازہ متا حیا کریں دے ہوئے آفرین آخری وقت پیغمبر دا اس سے پیاری تھی بابے دا سر جھولی اج پائے ہوئے ملک الموت دروازے تھی آئے آجائے آل نبی اجازت ہے میں محمد نو ملنا ہے بی بی پاک فرمایا والوان میرے بابے دے ملن دا ٹائم نہیں میرے بابے نو تکلیف ہے کچے دے جا کے دے غیرت مندہ ہوئے تھوڑا جی چپ ہو گیا ہے وقت دوبارہ دیال نبی میں آپ پہ نہیں آیا میں اللہ دا بھیجی ہویا میں لازمان ملنا ہے تھوڑا جا لہجہ بدلی ہویا ہے گرم گرم آنسو میری سین دے بابے دے چہرے تے گرے خانہ بلو چاہو پیغمبر نو اپنی تکلیف بھول گئی ہے
تکیے جے سہارے تے اٹھ بیٹھن دھی دا منہ چمیا نے فرمے دن میرے جی دیا قہر آئی تیں بڑا رومنا بابا کوئی دروازے تے آیا کھڑوتا ہے جڑا دوسری دفعہ دائے میں ملنا ہے سرکار فرمایا بھائی آئی یہ ملک الموت انہوں اندر لایا ہو ملک الموت اندر آئے پیغمبر رومن پائے گئے بی بی آجی بابا نہ روکنا تا میں معافی مانگ دیا سرکار فرمائیں دن اس گل نہ ودروں دا جڑا آج توڑی کہیں دروازے تے نہیں رکیا تیرے دروازے تے رکیا ہے میرے بعد جو دروازہ ہونا ہے تیرے دروازے تے فوجاں ونڑی ہے تو آجی راس بابا بابا میرے دروازے تے فوج آ گئی ہے ولعنت اللہ علی اعدائہم اجمعین ملعونین من یوم عداوتہم الی قیام یوم الدین اما بعد فقد قال اللہ سبحانہ وتعالی فی محکم کتابہ المجید بسم اللہ الرحمن الرحیم یوم ندعو کل اناس بامامہم وقال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم الامام امام ولو کان صبیا صلوات اللہ تبارک و تعالی تواڈے عبادات اپنی بارگاہ عالیہ دے وچ قبول و منظور فرماوے خالق کائنات وانو سوائے غم حسین مولا دے دنیا دے ہر غم تو محفوظ رکھ اے مجالس عزاداری اے شغل اور تماشے دا مقام نہیں امام حسین علیہ السلام دی مجلس ایک بہت بڑی درسگاہ ہے اتھے حق تے باطل دا پتہ چل دے حلال و حرام دا پتہ چل دے ظالم تے مظلوم دا پتہ چل دے اس واسطے اپنا کاروبار چھوڑ کے آندھی ہو مصروفیات چھوڑ کے آندھی ہو کوئی نہ کوئی چیز اتھوں حاصل کر کے گئے کرو کئی بندے ہوں دیں نا بھئی صرف نمبر لاوان آن دیں ناراض ہی نہ ہو سو میری گلہ دیتے چونکہ میں پیغام دوڑے تک پہنچامنا ہے بھئی شاملے جلے مجلس سن کے گیا بیٹھک دے اتے چوک دے اتے کٹھے ہوئے بات اتھے ڈگری دیتی بھئی فلانا مونج کوٹ گیا ہے کہ فلانا وان بٹیں دا گیا مجلس حسین اس چیز دا نام نہیں ذکر حسین حقائق نو سمجھن دا نام ہے اللہ دے مقدس کتاب قرآن مجید دا میں توڑے سامنے ایک آیت تلاوت کی تھی اللہ فرمائندہ ہے قیامت علی دیہاڑے ہر انسان اپنے اپنے امام دے نا دے نال پکارے ویس پیغمبر اسلام فرمائندہ امام ہوندہ ہے توڑے جو معصوم بچے کیوں نہ ہوئے مذہب آل محمد دے وچ ایک امامت دا معیار ہے ایسا ہر کہیں امام نہیں مان لیں گے جی میں نبوت و رسالت دا ایک معیار ہے انہیں امامت دا بھی ایک معیار ہے جی میں اللہ دے انبیاء اللہ دے نبی اللہ دے رسول کالج الہیہ دے تعلیم یافتہ ہوں دیں
تے اتھے دنیاوی کسے ادارے دے وچ تعلیم حاصل کرن دی انہاں نوں ضرورت نہیں ہوندی مکتب آل محمد دے وچ امام بھی انہیں آر اللہ دے کالج دا تعلیم یافتہ ہوندے اللہ دے دین دا محافظ ہوندے تے پیغمبر دی شریعت دا ناشر ہوندے توڑے تے میرے نام امام حضرت امام محمد تقی علیہ السلام اسے میرے امام دا زمان ہے 9 سال دا سن ہے میرے معصوم امام دا بغداد دا شہر ہے بغداد دی ایک گلی دے وچ چند بچے کھیڑ رہے ہیں وحدہ لا شریک دی توحید دا مبلغ انہاں بچیاں دے وچ کھڑو کے تبلیغ توحید کھڑا کریں اللہ دے دین دی نشر و اشاعت یا اسے اسنا دے وچ ایک اعلان ہوئے اے رستہ خالی کر دیو کیوں جو حاکم وقت دی سواری دا اتھوں گزر ہونا ہے اعلان سنے ہے ہر کہیں جیڑے لوگ اس رستے دوتے موجود ہیں اس گلی دے وچ موجود ہیں سارے لوگ چلے گئے یہ سارے بچے بھی چلے گئے لیکن میرے معصوم امام اپنی جگہ دوتے قائم رہے یہ حاکم وقت مامون عباسی نالست سفیر وزیر یہ اپنی سواریاں جو کہ سوار ہو کے جلے میرے معصوم امام دے کول پہنچنا جی ڈٹھا نہیں پہ ہر کوئی چلا گیا ہے جی 9 سال دا بچہ ہے یہ اپنی جگہ دوتے ہلے ہی نہیں اپنی جگہ دوتے قائم ہے نیڑے آکے سواری روکی ہے مامون نے تے پوچھیا شہزادے کیا تائیں اعلان نہیں سنیا فرمائیں دن میں بھی سنے اچھا وقت اعلان بھی سنے تے ہر کوئی چلا گیا ہے تے تو کیوں نہیں گیا فرمائیں دن میں اس واسطے نہیں گیا جو میں ہر کہیں گیا نہیں نعرہ تکبیر نعرہ رسالہ یا رسول اللہ نعرہ حیدری یا نعرہ سردار اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرج جی میں اپنے مقام جو قائم رہا تیرے منادی دا اعلان میں سنیا بھی ہے لوگانوں ویندہ بھی ڈٹھے لیکن میں نہیں گیا میں اپنی جگہ جو قائم ہاں اور میرا اس جگہ جو قائم رانا 2 وجہ تو خالی نہیں 2 وجہ تو خالی نہیں کیڑیاں 2 وجہ فرمائیں پہلی وجہ تے یہ ہے بھئی میرے اچھے کھڑوان نال تیری سواری دے گزرن اچھ ممانعت پیدا نہیں ہوندی رکاوٹ پیدا نہیں ہوندی بھئی میں کھڑوتا تے تیری سواری نہ گزر سکسی نہیں تیری سواری دا گزر آرام نال ہو سکتا ہے تے دوسری وجہ ہے جو تمہیں مسلمانہ دا حکمران تے بادشاہ تیرے کولوں بغیر جرم دے سزا دی توقع ہی نہیں کیتی جا سکتی اس واسطے میں اپنی جگہ دوتے قائم رہا پوچھ دے مانن تا جناب ہن کون فرمایا انا محمد ابن علی الرضا میرا نام محمد لقب میرا تقی جواد میں 8ویں امام علی رضا دا فرزند ہاں تے پیغمبر دا نامہ جانشین نعرہ حیدری بڑا حیران ہوئے 9 سال دا سن ایڈا مدلل تے محکم جواب شکار تے جا رہا سارے رستے سچیندہ گئے کم عمر بچہ اتنا بڑا جواب 12 لے جنگلے چاہے اپنا باز ایک پرندے دے پیچھے چھوڑے اس دا باز پرواز کردہ کافی دور نکل گئے کچھ دیر دے بعد
اے باز پرندے دی بجائے چھوٹا جہا مچھلی دا پونگا پکڑ کے لے آیا ہے. اس دے پنجے دے وچ چھوٹا جہا مچھلی دا پونگا ہے. اس آن کے مامون دی ہتھیلی دے اتے پونگا رکھے. حیران ہو گیا ہے بھئی میں اس نو پرندے دے پیچھے چھوڑیا ہاں, پکڑ کے پرندہ لے آویا. پرندے دی بجائے یہ مچھلی دا پونگا پکڑ کے لے آئے. اتھے نہ کوئی دریا ہے نہ کوئی سمندر دا کنار ہے, لقد اکسارائے ریگستان دا علاقہ ہے. یہ مچھلی دا پونگا بغیر پانی دے رہ ہی نہیں سکتا. جی یہ کتھو لے آندس بہرحال وقت ذہنے جا جائے. او شہزادہ 9 سال دا جائیں ایڈا وڈا جواب دیتا ہے جو آدھا جو میں امام علی رضا دا فرزندہ جی تے پیغمبر دا نامہ جا نشینہ. آج کیوں نہ ہوئے جو اسے مچھلی دے پونگے دے ذریعے اسے معصوم امام دا امتحان چلواں. بس واپس تیاری چکی تھی. اس سارے وزراء و سفراء صحیح ہونے نال جا رہے ہو, آدھے جی واپس چلنے جی. ہر کوئی واپس وقت اسے جگہ دوتے آئے جتھے میرے معصوم امام تشریف فرما ہیں. وہ سارے لوگ چلے گئے لیکن میرے امام اپنی جگہ دوتے قائم رہے. شہزادے تساں آل محمد دے افراد ہمیشہ تو سلونی دا دعویٰ کر دیو. تواڈے آبا و اجداد بھی ایو سوال ایو دعویٰ کر دیا ہے کہ ساڑے کولو پچھو اسا زمینہ دے رستے نالوں آسمانہ دے رستے بہتر جان دے ہیں. کہ تم آدھے جو میں پیغمبر دا نامہ یا نشینہ کہ امام علی رضا دا فرزندہ وقت ڈسا سکتے ہو بھئی اس ٹائم میری اس مٹھی دے وچ کیڑی چیز ہے. یہ جدر مامون نے سوال کیتا ہے نا, میرے امام نے مامون آلے پاسے ڈٹھا ہے. فرمیندن دنیا دے بادشاہ شکار دے اتے جنگلے چویندن اپنا باز پرندے دے پیچھے چھوڑیں دین. باز پرندے دی بجائے مچھلی دا پونگا پکڑ کے لے آئے. بادشاہ سچیندہ ہے بھئی اتھا مچھلی دا پونگا کیوں آئے ہو سی. اللہ نے دریا تے سمندر بنائیں. اے بدل جڑے بارشاں و سیندے نے سمندران تے دریاواں چو بخارات حاصل کر دیں. وہ بدل دے ذریعے مچھلی دا پونگا اس بدل دے وچ آویندے تے اس بدل دے وچوں بارش دے دوران تلے ٹھان جائے تے بادشاہ دا باز اس نو پکڑ کے بادشاہ دی ہتھیلی دے اتے آ رکھ جائے. دنیا دا بنائے ہویا بادشاہ اس مچھلی دے پونگے نو مٹھی دے وچ بند کر کے اساں آل محمد دا امتحان لونا چاہتے. بڑا حیران ہوئے. تاریخہ دی اس دن دے بعد میرے معصوم امام دا بڑا احترام کریا. اپنے دربار دے وچ اپنی مسند دے نزدیک میرے معصوم امام نو بٹھاویا اور امام دے کولوں سوال کریا. میرے آقا اس نو سوالاں دے جواب دے نا. بہت بڑا احترام بہت بڑا اکرام. بنو عباسیہ دے جڑے قد آور شخصیات ہیں انہاں جڑے ایڈٹھی نہ روش وہ کٹھے ہو کے امامون دے کولوں آئے جے آکھن لگے ایڈی وڈی سلطنت دا مالک ہیں, ایڈا وڈا بادشاہ ہیں, تیریاں اتنیاں فوجاں, اتنے رعایے, اتنیاں جاگیراں, اتنیاں جائیداداں. اس 9 سالہ شہزادے دے وچ ایسی کیڑی چیز ڈٹھی ہوئی جو توں ایڈی وڈی سلطنت دا مالک تے اس شہزادے دا احترام کر دیں. آجا جڑا کچھ میں شہزادے دے اندر ڈٹھا ہے تو انہوں علمی کوئی نہیں. بادشاہ واقعی ایک ہی پیا جو 9 سال دا بچہ ہے, آل محمد دے گھرانے دا بچہ ہے. اگے بڑی مشکل دے نال اساں اقتدار
بنو امیہ دے کولوں اور آل محمد دے کولوں واپس لے آئے وقت آہستہ آہستہ تسا آل محمد دے افراد نو قریب پہ کر دیو اے مامون آدھے در اصل میں شہزادے دی عزت و احترام اس واسطے نہیں کردہ جو آل محمد دے گھر دا بچائے در اصل بات ہے جو اس زمانے دے ویچ میں نو اس تو وڈا عالم بیا نظر کوئی نہیں میں اس دے علم دی وجہ تو اس شہزادے دا احترام کردہ عزت کردہ آدھن یہ کوئی بات ہے بہت بڑے بڑے علماء موجود ہیں اس سے بغداد شہر دے ویچ بڑے بڑے قاضی القضات دی ڈگری دے اتے پہنچے ہوئے لوگ موجود ہیں تو ساتھ دیو اس 9 سالہ بچے جیسا عالم کوئی نہیں آدھن اگر تو انہوں کوئی شک ہے تو شہزادے دے نال مناظرہ چکراؤ جی شہزادے دے نال مناظرہ چکراؤ بحث چکراؤ ٹھیک ہے جی انہا علیحدہ میٹنگ کی تھی اس دور دا بہت بڑا جید عالم دین یا ابن اقسم جیندہ نام لکھیا نے اس نو آمادہ کیتا نے تو مہربانی کر تے امام علی رضا دے بیٹے امام محمد تقی دے نال مناظرہ کر ساڑا بادشاہ اس دے علم دی وجہ تو اس دی بڑی قدر کر دے اس دا بڑا احترام کر دے لہذا مہربانی کر شہزادے دے نال کوئی بحث کرو تاکہ اس بحث نو سن کے مناظر نو سن کے تے ساڑا بادشاہ پیچھا ہٹے سلوات اچھی آواز نال پڑھو بار دیگر با آواز بلند سلوات ٹھیک ہے جی وہ آکڑ لگا جی میں ایڈا وڈا قاضی میرے اتنے ہزاراں شاگرات میں بغداد دا سب تو وڈا قاضی میرے علم دے ہر جگہ جو تے چرچے کہ تسا دیو جو 9 سال دے بچے دے نال مناظرہ کر بہرحال انہاں دے بار بار اصرار دوتے تیار ہو گیا اعلان ہو گئے فلاں دن مامون عباسی دے دربار دے وچ یا ابن اقسم تے امام محمد تقی علیہ السلام دا مناظرہ اس تاریخہ دی بڑی تعداد اچھ لوگ کٹھے ہوئے ہزاراں دی تعداد اچھ تا علماء کٹھے ہوئے بے تکا جیا جوڑ سمجھ کے بھئی ایک پاسے 70 75 80 سالاں دا بڑھڑا تے ایڈا وڈا علامہ جن دے علم دے چرچے تے بغداد دا قاضی تے دوسرے پاسے 9 سال دا معصوم شہزادہ اے بے تکا جیا جوڑ ہوئے نا تو وقتائی بندے ڈھیر کٹھے ہوئے ہیں بڑا رش لگ گیا مامون دے دربارج میرے معصوم امام اپنی مسند دوتے جلوہ فگانن اے یا ابن اقسم بھی بڑے فخریہ انداز دے نال چل دویا اس دے نال کچھ خوش آمدی لوگ اگے پیچھے تے بڑا تکبرانہ انداز دے نال چل دویا دربارج داخل ہویا بیٹھ گیا اپنی جگہ جوتے مامون عباسی نو مخاطب ہو کیا جائے بادشاہ وقت اگر اجازت ہوئے تو میں شہزادے جوتے کوئی سوال کرام آدھے جی شہزادہ صاحب اختیار ہے مناظرہ کرنا ہے تو سن شہزادے دے نال میرے کلو پچھڑ نہیں کیڑی ضرورت ہے جن دے نال مناظرہ کرنا ہے اسے دے کلو اجازت طلب کرنا شہزادہ اجازت ہے میں کوئی سوال کرام میرے معصوم امام فرمائیں نے آج موقع مل گئی وقت شاید زندگی یہ چیو جا موقع نہ ملی جو پوچھنا ہے آج پوچھ لائے میں محمد دا نامہ جا نشینہ میں اللہ دے کالج دا تعلیم یافتہ شہزادے ایڈا سو ذہنی سوچی اسنا آل محمد دے گھرانے دا فردے نماز روزہ دے مسائل دینیت واقف ہو سی کوئی ایسا سوال کرا
جو جائے آقامات دنال انہا کم سن بچیاں دا تعلق نوے شہزادے ایک بندہ حج تے گیا ہے اور وانی کے اس حج دا احرام بدھے تے شکار کیتا اس دا کفارہ کیا ہے میرے معصوم وہاں دے پاس دیکھ کے فرمیندن اللہ جانے تینو قاضی القضات دی ڈگری دیتی کہیں جاہلے اپنے آپ نو ایڈا وڈا علامہ سڑوینے تیرا سوال ہی منہ مالے حج دا احرام بدن دے بعد جو شکار کیتاس ایتڑسا جو شکار کابج کیتاس مناج کیتاس دن نو کیتاس رات نو کیتاس کیڑی چیز دے نال شکار کیتاس کیڑی شاہدہ شکار کیتاس چرند دا شکار کیتاس یا پرند دا شکار کیتاس جان بوجھ کے کیتاس یا بھول کے کیتاس اپنے کیتے دوتے شرم سارے یا انہیں مسرے جدن علیحدہ امام نے شکاں بیان کی تھی نا پہلے تو بڑے متکبرانہ انداز دن آلا جاوت ان سرد اتے پرندے بائے گئے بائے گئے پرندے سرتے تھے تکبر سارا مل گیا مٹی اچ خیال ہے او فرزند رسول او فرزند زہرا جی میں علیحدہ شکاں بیان کی تھی نا انہیں آر ہر ایک شک دا علیحدہ جواب آتا میرے معصوم امام نے ایک شک دا علیحدہ جواب آتا فرمین میں بھی کوئی سوال کرا یا ابن اقسم آقا ضرور کرو اگر آندھا اسی تو جواب کیا دیسا نہیں تو جناب کو لوں مستفید ہو ویسا جناب کو لوں مستفید ہو ویسا فرمائیں دن کیا حکم ہے اس عورت دے متعلق جیڑی صبح دے ٹائم ایک شخص دوتے حرام آئی دیں چڑھے تھے حلال ہو گئی دوپہر چڑھن تے وقت حرام ہو گئی زور دے بعد وقت حلال ہو گئی مغرب دے ٹائم وقت حرام ہو گئی عشاء دے بعد وقت حلال ہو گئی بڑے قصور کوئی نہیں جو توانوں گی جو جنہیں چیزاں دے سیندے جو لوگ گھٹ واتے آدھے آقا میں قسم اس وعدہ لا شریک دی جس اللہ نے تینو ایڈا وڈا علم عطا کیا خود وضاحت فرماؤ میرے امام فرمائے دنو کسے دی کنیز آئی اس شخص نے ڈٹھا اس دوتے حرام آئی اس شخص نے اس نمو دے کلو خرید چکیتے اجرت چا دیتی اس اپنی کنیزی لائے لے استے چڑھ دے لے اے دوتے حلال ہو گئی دوپہر دے ٹائم اس نو اپنی کنیزی تو آزاد چکیتس وقت حرام ہو گئی دے ڈھلے لے او دے نال نکاح چکیتس حلال ہو گئی دے لانے لے طلاق رجی چڑھیتی ہے حرام ہو گئی عشاء دے بعد رجوع چکیتس وقت حلال الامام امام ولو کانا سبیہ امام ہوں جائے توڑے معصوم بچے کیوں نہ ہوئے اللہ نے تینو عظیم حادی عطا کیتن اللہ دے شکر ادا کیتا کر تے انہا پاک حادیاں دی سیرت دے مطابق زندگی گزار اللہ دے اس دین دوتے بڑا خرچ ہوئے اس گھرانے دا تینو میں نے سوکھا لپے نا تیرا میرا خرچ کچھ نہیں ہویا اللہ جاندہ ہے بہوں اوکھا بچے یہ دین اس دین دی قدر و قیمت پوچھنی ہے تائلی دیاں شریف نوحاتے دھیاں تو کچھ انہا اللہ دے دین دی خاطر بے پلانے اٹھاں دوتے سفر کر کے اللہ دے دین دی خاطر بے پلانے اٹھاں دی سواری کر کے ہر بازار دسے آئے جو میں نمازی بھیرا دی بھیڑا رونے کرو غم حسین واجبات ادا کیتے کر تے غم حسین جی رونا کر اس رومن دا پتہ چلسی تینو مر ونجن دے بعد نماز قضا نہ کیتی کر
جوانے تے بھامیں بزرگیں اوکھی نماز بچائیے علی دی شریف دھیاں ذرا کربلا لائے بھائی نا اپنے ذہن نو شام غریباں دی رات پتران دیاں لاشاں سامنے پئیاں اس بھراواں دیاں لاشاں سامنے پئیاں اس مہمان پٹھے پئے اس چادر بھرا دا کمینہ قاتل توڑے لٹ کے ٹر گیا اللہ جاندہ ہے ٹبے دی گیٹ نال بے کے اول وقت چلی دی دھی نماز مغرب پڑھیے شام تو کربلا تو شام تک اوکھے سفران دے وچ کتھائیں وکھا جو کہیں جاتے علی دی دھی دی نماز تہجد قضا ہوئی واجبات ادا کی تے کر اے بھین تے بھرا تیرے میرے مداری پان واسطے نہیں اجڑے اللہ دین دی قدر کیتی کر علماء دا احترام کیتا کر بہوں اوکھی آوی یارہ محرم دی رات بس ایک جملہ مصیبت دا شاہ صاحب آگئن میں وقت دینا انہوں نے سڑے مہمانن سیدزادے سادات دا احترام واجبی زیادہ نام بہامنا چاہندہ بہوں اوکھی رات آوی یارہ محرم دی اللہ جان دے ایک کمینہ ہے جیدہ نا جمال لکھیا نے کہ سارا دن چھپے رہا ہے جنگالچ انہوں زہرہ دے بچڑے دا کمر بند بڑا پسند آیا دسویں دی رات غریب فرمایا جمال میرے جسم نے تدید مار تینو جیڑی چیز پسند ہے تو مانگ میلا ہاڑے دا نہیں مولا کسی چیز دی ضرورت نہیں دسویں دا دن چڑھے آئے باغ رسول تے لٹ جو پئیے نا حسین سونے جوان ٹریندہ رہے انہاں دیاں لاشاں چیندہ رہے اے سارا دن چھپے آ رہے لائے پئیے یاران دی رات کمینی فوج لٹ لٹ کے ہر کوئی اپنے آرام وچ مصروف ہو گئے علی دی دھی بھرا دے یتیم کٹھے کر کے ٹبے دی گیٹ نالا بیٹھیے اندھارا چھا گئے ایک کمینہ ہے مقتلچ گلیندہ ودے حسین دی لاش تے لفظی نس یادہ میں اندازہ کیتے جو ہر شہید نے رخ بدلے ہویا ایک پاسے میں اس تو اندازہ کیتے جو شاید ایا اکبر دے تسے بابے دی لاش ہے آ بیٹھے غریب دی لاش تے دیر سارے پتھر آئین پتھر ہٹائے ترٹے ہوئے تیر بھنے ہوئے نیزے ہٹائے اس کمینے نے غریب دی کمر بند دے وچ ہاتھ پائے اس کمر بند نو جدن ہاتھ لائے نا غریب دا سجا ہاتھ آیا اس دے ہاتھ دکھتے اس عالمہ دے میں بڑی کوشش کی تھی جو ہاتھ کسے طریقے نال ہٹاواں نہیں ہٹا سکیا واجب پھرے آئے مقتلچ اور تا کوئی شے نیس ملی ایک ترٹی ہوئی تلوار دا ٹکڑا ملی اس ماتمی اللہ داروں اسے ترٹی ہوئی تلوار دا ٹکڑے نال ضرباں بیٹھا مرین دے تے تانا دے گیا دے حسین کمر باندھ پیارئی اللہ جان دے ادھن آکھسنا جو کمر باندھ پیارئی غریب دے لب متحرک کوئی شہید زندہ ہوندن مت سمجھیں بڑھائی بیندے سیدہ دے ظالمہ مت کل سڑیاں لاشاں چون سڑے پردہ دارا گزرن مت مڑیاں شریف بھینی تے دھیاں نو اجازت مل پوے میں چاندائیں مڑی لاش ریان نہ کر میں بویں وڈا گجوراں یہ سجا ہاتھ
جدا کی تس غریب دا کھبا ہاتھ آئے کمر بانگتے اے ظالم آدھائے میں کھبے آتے درباں بیٹھا مریندا میں ڈٹھائے کربلا دے جنگل چک غبار پھٹے آدھے میں ڈٹھائے چند دستیاں بائرائیاں نبی دے سر تو تاج لٹھا ہوئے آدھے میں جھاڑی جنال چھپ گیا سمجھ گیا غریب دے وارث آ گئے اللہ دے نبی سران دیوں آگیا دے السلام علیکہ یا بنی العطشان میڈا ترائیڈیاں دا تسا بچڑا نانے دا سلام دو دریاواں دے درمیان تسا مری جنالا میڈا سلام اجرکم اللہ اللہ جزائے خیر دیوی تھوڑی جی طبیعت ملو آدھے نبی ہٹے آئے تھے علی اگاں وجہ میں دے دریاں علی جی کیڑی حالت آئی پاک دے پیٹ کھول کے گل چائے ہوئے سران دیوں آکے آدھے السلام علیکہ یا بنی الغریب او میڈا غریب بچڑا او میڈا بھیڑی دے سامنے مری جنالا بچڑا او میڈا تھیاں دے سامنے مری جنالا بچڑا سارا ڈی دیا لاشا چاچا کے تھکا یا غریب بچڑا بابا علی ملنا ہے کٹے ہوئے گالی چوں آواز آئیے بابا تائیں بڑیاں جنگا کی تھی تو فاتح خیبریں تو فاتح وعدے فاتح خندہ کے بابا جدڑی جنگ کریں گا ٹھنڈے پانی پی کے حملے کریں گا بابا دیکھیں میڈے 6 مہینے دے صغیر تائیڈیاں دے تسے مرین دے رہن اجرکم اللہ اللہ عبادت قبول کرے بڑی مقبول مجلس یادے میں دے دریاں بیا جان آئے او سلام کیٹ یادے میں ڈٹھائے مرد مک گئے ایک پردہ دار بی بی آئی ہے جہاں ڈویا تو پاسے تے آئین کہیں لے اٹھ دی آئی وات ٹر دی آئی وات بائران دی آئی درجات بلندوں میں استاذ العلماء قبلہ علامہ محمد یار شاہ نجفی فرمائیں دے آئین پوتر دی لاش تے آندیا توڑی دا جائیں تے بیٹھی بھی ہے تے اٹھی بھی ہے کہیں جاتے پوتر دی کٹی ہوئی انگل مل کہیں جاتے گھوڑے دے سنبھالے ٹکڑے ملو آفرین آفرین اللہ جزائے خیر دے آ بیٹھی ہے پوتر دے سران دی آدھی حسین میں تیری مدینے علی ماں زہرا میرا لال تے مینوں سڑیا میرے کفن دے باندھ کھل گئے آئین حسین آج میں سڑینیاں مینوں اٹھی کے مل اللہ جان دے جدن ماں کھے مینوں اٹھی کے مل غریب دے کٹے ہوئے گلی چوائی اماں جدہ میں سڑیا تیرے جوڑ سلامت آئیل مینوں مسلمان لوٹ لوٹ کے ٹر گئے کوئی تیر مرے دا کوئی پت